السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ پہلا تو میں شکر گزار ہاں اپنے تایا جان عبدالغنی محمدی صاحب دا محبت دے ڈیپو ماشاءاللہ جنہ جنہ دا اپنے رب تے ایمان ہے سجاد بلند کر کے کہو اللہ اکبر۔ تیرے نام تو شروع کی تھی گل مولا، ہاں تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تے جنہ چھڈ دیتا مولا در تیرا، ہونا جتیاں بازیاں وی ہاریاں نے، اور یارو سنت نبوی دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا ہے، تے جس رستے تو قرآن و سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا ہے، تے بول کے جواب دے آج جیڑا گستاخ میرے سوہن نبی دا، بولو انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے، اور ساری دنیا رس دیے تے رس جاوے، ساری دنیا رس دیے تے رس جاوے، کلے اللہ کو لو منگنا چاہیدا ہے۔ پھر میں کیوں نہ اپنے پاک پیغمبر دی شام دے اندر دو جملے پیش کردا جاواں کہ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، اور مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، آج ذکر حبیب کریے اپنا بلند تے نصیب کریے، آج ذکر حبیب کریے اپنا بلند تے نصیب کریے، کہ جنتانو جاون لئی راواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، آقا تے درود تے سلام پڑھیے، آقا تے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے، تسی بھی پڑھ لو محمد صلی اللہ علیہ وسلم، آقا تے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے، کہ پڑھے ہم درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، اور مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، اور یاد کر ویلا اس یار غار دا، اور یاد کر ویلا اس یار غار دا، کہ گود سی صدیق دی تے مکھ سرکار دا،
اوے گود سی صدیق دی تے مکھ سرکار دا رج کے دیدار لئی اے تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہار مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہار مل گئیاں